کر دے سن ہاتھ لایا میلے ہون کئی ہاتھ لایا میلے ہون کئی ہندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے ہی کرما والے نے کتے سونا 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 ہے کتے کنا وچ نہیں والے نے کتے لسی پین نو لبدی نہیں کتے کتے بھی دودھی پالے نے کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں تے کئی پیندے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے اے نقشے کٹے نے ہے اکو گے بل انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ کو اکبر اللہ اے تے میرے مالک دیاں تقسیماں کسے نو شان بودی تے کسے نو تھوڑی دے دیتی ہے اللہ کو اکبر نہ کریا کر فخر اپنے قبیلے تے نہ کریا کر فخر اپنی قوم تے اینڈ دیاں باتاں میں اپنی بات ختم کراں جویں جناب مرداں دی حالت خراب اے میں اس دور دیاں عورتاں دے معاملات بھی بڑے اگے نکل چکے عورت گھروں نکل دی تے زیب و زینت اختیار کر کے اور جناب اپنے آپ نو بنا سنوار کر کے نکلیا کر دے تاکہ میں بازار دے وچوں گزراں گی تے لوگ میرے ول مائل کھون گے میں نہیں کہہ رہا اللہ دا قرآن بیان کر رہا ہے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ اللہ فرماتے نے اے مسلمانہ دی عورتوں اے مسلمانہ دی بیبیوں فرمایا اپنے گھراں اندر ٹھہر جاؤ تے زمانہ جاہلیت والا تبرج اختیار نہیں کرنا امام رازی رحمہ اللہ کو تعالی تفسیر رازی دے اندر تبرج دا معنی لکھ دینے فرمایا کوئی عورت اپنے گھروں نکلے اپنے آپ نو بنا سنوار کے بناؤ سنگار کر کے اللہ کو اکبر اور جناب نہ ہون دے برابر لباس پہن کر کے نکلے تاکہ بازار وچوں گزرے گی تے بازار دے مرداں دی نظرے دے ول پہ جائے گی لوگ دی طرف مائل کھون گے تیری قیمت زیادہ لگان گے اللہ کو اکبر اے زمانہ جہلیت دی عورتاں دا کم ہویا کردا سی تو جدو میرے پیغمبر آئے انہاں لوگاں دی حالت نو میرے پیغمبر نے آ کر کے بدلیا آ کر کے دسیا کہ لوگاں دا عورتاں دا مقام گھراں دے اندر ہے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ فرمایا عورتاں نو پہلا آرڈر دے وہ کہ اپنے گھراں دے اندر ٹھہر جان اور زیب و زینت اختیار کر کے گھر تو باہر نہ نکلن مولا کریم جے کرو نکلنا ہی پہ جاوے کوئی مجبوری بن جاوے فرمایا اگر نکلنا ہے یدنین علیہن من جلابیبہن فرمایا بڑیاں بڑیاں چادراں لے کر کے نکلن اپنے آپ نو اپنے وجود نو بڑیاں چادراں دے اندر لپیٹ کر کے نکلن اللہ کو اکبر اللہ تاکہ کائنات دے کسی مرد دی انہاں تے نظر نہ پہ جاوے حضرات محترم آؤ تے سینا اپنے معاشرے دے اندر نظر تے دوڑاؤ او تے زمانہ جاہلیت دے لوگ سن اسی کہنے ہیں جناب انہاں دے کول نبی کوئی نہیں سی انہاں دے کول قرآن کوئی نہیں سی اور انہاں دے کول جناب کوئی ہدایت دکھان والا کوئی نہیں سی تاں لوگ انج دے کم کردے سن یار اسی تے اپنے آپ نو پڑھیا لکھیا کھوانے اسی کہنے ہیں جناب اسی بڑے ماڈرن دور دے وچوں گزر رہے ہیں پر دس نہ تیری پڑھائی تے لکھائی دا کی فائدہ جے اج دی مسلمان دی بیٹی گھروں نکلے مسلمان دی ماں بہن گھروں نکلے تے تبرج اختیار کر کے زمانہ جاہلیت دا کردار ادا کر کے آئیے حضرات محترم توجہ کرنا غور کرتے جانا میرے محبوب کائنات دے اندر آئے اور نبی پاک علیہ السلام نے آ کر کے دسیا سننا ذرا کائنات دے لوگو سیدنا ابو ہریرہ رضی اللہ کو تعالیٰ کروں نکلے مسجد نبوی دی طرف جا رہے نے اللہ کو اکبر رستے دے اندر ایک عورت بھی جا رہی ہے او دے کولوں دی گزرے تے او دے بدن دے وچوں خوشبو آ رہی سی آپ فرماندے نے اے اللہ دی بندی تو کون ہے کدھر جا رہی ہے انہیں اپنا تعارف کروایا نال دسیا میں مسجد دے اندر نماز پڑھن پہ جانیاں تے ابو ہریرہ فرماندے نے اسے وقت گھر
واپس چلی جا اور جا کر کے دوبارہ غسل کر کپڑے بدل کے مسجد اندر آنا۔ تو سنیا نہیں کہ میرے پیغمبر نے فرمایا جڑی عورت گھروں نکلے بناؤ سنگار کر کے خوشبوواں لگا کر کے نکلے اور جناب گھروں نکلے تے لوکاں دی نظراں او دے ول پہ جان اور او دے بدن دی خوشبو مرداں تک پہنچ جائے، میرے پیغمبر نے فرمایا فاغیا زانیہ فاغیا زانیہ فاغیا زانیہ، 3 مرتبہ میرے پیغمبر نے فرمایا ایسی عورت فاحشہ ہے بدکارہ ہے وہ نیک نہیں ہو سکتی جڑی بناؤ سنگار کر کے اپنے گھراں دے وچوں باہر نکل جائے۔ اللہ کو اکبر۔ اور دوسری روایت میرے پیغمبر دی آقا فرماندے نے عورتاں جڑیاں بناؤ سنگار کر دیاں نے اللہ دیاں حداں نو بھی توڑ دیندیاں نے، فرمایا جنت تے دور دی بات ہے کل قیامت والے دن جنت دی خوشبو بھی نہیں پا سکن گیاں، جنت تے دور دی بات ہے جنت دی خوشبو بھی نہیں پا سکن گیاں۔ حضرات محترم، اے دعوت اے مشن میرے پیغمبر کائنات اندر لے کر کے آئے شان، اور نبی پاک علیہ السلام نے جدو اپنی دعوت اپنا مشن لوگاں دے سامنے پیش کیتا، جنہاں نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پڑھیا سی، انہاں نے اپنے آپ نو بدل کے دکھایا سی، انہاں نے پیغمبر دے مشن نو اپنایا سی، ساری کائنات دے رسم و رواج چھوڑ دیتے، ایک پیغمبر دے آرڈر تے اپنا سب کچھ قربان کر دیتا۔ آج اسی بھی کلمہ پڑھنے لیکن سوچئے غور کیجئے پیغمبر دے فرامین نو سامنے رکھ کے اپنی سیرت دا جائزہ لیجئے کہ اسی اس نبی دے ایمان رکھن تو بعد ایمان لیان تو بعد کہ نہ کو نبی پاک دی حدیثاں تے عمل پہ کرنے اسی گھر سجائے گلیاں بازار سجائے پر اپنے چہرے تے پیغمبر دی سنت نہ سجا سکے، اسی گلیاں بازار اندر بڑیاں بڑیاں چادراں لگا دیتیاں لیکن اپنی بہن بیٹی اور ماں یا بیوی دے سر تے دوپٹہ نہ رکھ سکے، اسی اپنی عورتاں دا لباس پورا نہ کر سکے۔ حضرات محترم، آئیے اے ہی دعوت ہے، اے ہی مشن ہے جڑا پیغمبر علیہ السلام لے کے آئے سن، اور میں گناہگار تواڈے سامنے رکھ رہا پہلے نبی پاک علیہ السلام دے مشن نو اپنائیے اور بعد اندر جشن مناندے بھی سونے لگنے ہاں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ رب العزت پہلے سمجھن دی، پھر اس کے مطابق عقیدہ بنانے دی، پھر اس کے مطابق عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔